ایک دن مولا علی ٹر دے آ رہے تاجدار صداقت بھی آ رہے تم یارہ دی ملاقات ہو گئی ابو بکر صدیق آخدن یار علی فون مبارک ہوئے کملی والے آقا نے فرمایا ہے جدو کل قیامت دن ہوئے گا جنتیاں ٹکٹا علی نے بنڈنیاں نے مولا علی بول کے آخدن ابو بکر جی تو انہوں بھی مبارک ہوئے اب مولا علی نے جدو انہی گلے آکھی ہے ابو بکر صدیق آخدن میں نو قادی مبارک دے رہے ہیں مولا علی آخدن جنتیاں ٹکٹا میں بنڈنیاں نے لیکن ٹکٹا انہوں دوانگا جنہوں صدیق مور لاکھ دوے گا آج دی بڑی خوبصورت عظیم و شان 12ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اس گاؤں رہائش گاہ محمد عمران سیٹ صاحب گاؤں کوٹ رامداس ڈسکا دے اندر نکات پذیرے آج دی اس محفل بانیان مطل مقام عشق مدینہ عشق رسول جناب بھائی محمد سیٹھ عمران صاحب اور انہ جنال لال جناب شہداد صاحب سیٹھ سبحان صاحب اسرار سیٹھ صاحب وسیم سیٹھ صاحب شہزیب سیٹھ صاحب حافظ تمور صاحب اسکندر اعظم صاحب اور انہ دی پوری ٹیم نقیب ملت اسلامیہ نعت خاں حضرات علماء کرام جتنے بھی دوست باپ دور و قریب تو تشریف لے کے آئے آپ تمام احباب بھی تشریف لے کے آئے دعا ہے کہ صدقہ اس رات دا جڑی رات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی والدہ دی گود دن تشریف لے کے آئے اللہ رب العزت ساڈی اس محفل نو سجانا اپنی بارگاہ قبول فرما کے ساڈے سارے بس ذریعہ نجات بنائے گرامی قدر حضرات مینوں جڑا سیٹھ صاحب نے عنوان دیتا ہے او عنوان حق چار یار تو میں انشاءاللہ العزیز وقت دامن دے اندر رہ کے اپنی حاضری لگوا کے اجازت چاہواں گا میں نو پتہ ہے کہ تقریباً 11:15 دا ٹائم ہون والا ہے تسی عشاء تو لے کے ہون تک بیٹھے ہو تو سارے معاملات دا میں نو احساس ہے لیکن یہ کہ ہون جو تسا میری باری کرنا ہے میں نو نہیں پتہ کہ تسی عشاء تو لے کے ہون تک کی کر دے رہی ہو تو کیویں بیٹھے ہو میں تے او ویکھنا جو تسا میری باری کرنا ہے میرے نہ تو ساکھیں جدی میزبانی کرنی ہے اگر تقریر سنن دا موڈ ہے دل ہے تے ہاتھ چک کے بولو ذرا سبحان اللہ ماشاءاللہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا محمد رسول اللہ پنجابی دا سادہ جا ترجمہ کرا تو اللہ نے فرمایا کہ محمد رسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معاہو او جڑا انہ دے نال نے اشداؤ علی الکفار کفار دے نال او بڑے شدت دے معاملے دے اندر گسے والے نے رحماؤ بینہم آپس دے اندر او بڑے نرم دل نے تراہم رکعن سجدہ اور جدو تو سیدنا نو ویکھو گے رکوع دی حالت دے اندر ویکھو گے یا سجدے دی حالت دے اندر ویکھو گے ادھے اندر اللہ نے فرمایا کہ محمد رسول اللہ پہلے اپنے یار دی تعریف بیان کی تھی پھر فرمایا والذین معاہو اید تو مراد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک ہے اشداؤ علی الکفار تو مراد شدت والا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک ہے رحماؤ بینہم جڑے آپس سے اندر نرم دل نے ان تو مراد حضرت عثمان غنی دی ذات پاک ہے تراہم رکعن سجدہ اور جڑے رکوع دی حالت دے اندر اور سجدے دی حالت دے اندر نے ان تو مراد مولا علی شیر خدا دی ذات پتہ چلیا کہ اس آیت دے اندر اللہ نے اپنے یار دا بھی دیتا کیتا ہے تے اپنے یار دے یاراں دا بھی ذکر کیتا ہے اپنے یار دا بھی ذکر کیتا تے اپنے یار دے یاراں دا بھی ذکر کیتا ہے اور میں انشاءاللہ العزیز حضور دے یاراں دا ذکر کروں گا وقت دے دامن دے اندر رہ کے اللہ نے فرمایا کہ محمد رسول اللہ ایک ایسا ایک کلمہ ہے اگر انسان ساری زندگی لا الہ الا اللہ اتھو تک پڑھتا رہے تو مسلمان نہیں ہوتا دار اسلام دے اندر داخل نہیں ہوتا اتنی دیر تک داخل نہیں ہوئے گا جتنی دیر تک اے فکرہ نہ پڑھ لوے اور اے فکرہ بانڈ والا ہے کیڑا فکرہ ہے جتنی دیر تک اے نال نہ ملائے محمد رسول اللہ
جڑا محمد رسول اللہ ادا اقرار کرے گا وہی مسلمان ہوئے گا۔ عرض کی تھی یا اللہ تو کلمے دے اندر فرمایا لا الہ الا اللہ، تو وچ فرمایا محمد رسول، اگر رسول اللہ ادھر بھی اللہ دا نام تے ادھر بھی اللہ دا نام، وچ محمد دا نام۔ اللہ فرمایا میں دسنا اے چاہنا جے اگر کوئی ادھروں آوے میرے یار دی شان تے گستاخی کرن واسطے تے اگوں ویکھ لوے کہ اگے بھی اللہ دی ذات ہے جڑی اپنے یار دیاں عظمتاں تے شاناں بیان کردی تے شاناں بلند پئی کردی ہے، ادھروں آوے تے ادھروں بھی ویکھ کہ میرے یار دیاں شاناں ویکھ لوے، جڑا رب تک جاوے گا انہوں سمجھ آ جاوے گی کہ اس کملی والے دیاں تھوڑیاں شاناں نہیں، کیونکہ رب بھی دیاں شاناں بلند پیا کردا ہے۔ ہن میرا دل کردا ہے اللہ نے تقریباً 4 مقامات اپنے یار دا محمد نام لے کے قرآن پاک دے اندر مخاطب کیتا۔ پڑھا قرآن جے سبحان اللہ بولو تے آپس دے اندر مشورہ کر لو، صلاح کر لو، جے قرآن واسے سبحان اللہ باندھی ہے تو پھر دے دیو مینوں سبحان اللہ۔ انج ہاتھ کھڑے کر کے اچھی آواز نہ بولو سبحان اللہ۔ سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے او دا ہاتھ چکے تے اونوں پوچھے تیرا دل نہیں کردا قرآن واسے ہاتھ چکے بولن واسے سبحان اللہ۔ میں دعا کرنا یا اللہ جڑا اچھی آواز نہ سبحان اللہ بولے عمرہ کرن چلا جاوے، تو یا اللہ تیرا جاندا کچھ نہیں جڑا ہور اس تو بھی اچھی آواز نہ بولے انج دا سبب لگا اپنی امی تے ابو دوواں دے نال مدینہ طیبہ حاضری دین چلا جاوے، تے مالکہ تیرا جاندا کچھ نہیں جڑا ہور اس تو بھی اچھی آواز نہ بولے او دی زندگی تے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے، تے مالکہ جڑا ہور اس تو بھی اچھی آواز نال بولے 5 وقت دا باجماعت نمازی ہو جاوے، تے مالکہ جڑا ہور اس تو بھی اچھی آواز نہ بولے جس حضور دے ذکر تے آ کے بیٹھا ہے تے حضور دی محمد دی شان سن کے اس محفل دے وچوں جاوے تے جا کے اکھ لگے اس محمد دی زیارت نصیب ہو جاوے، تے مالکہ تیرا جاندا کچھ نہیں تو کن کہنا فیکون اسے ویلے پورا ہو جانا ہے جڑا سب تو اچھا ہاتھ تے سب تو اچھی آواز نہ بولے انہوں جاگ دیاں اکھاں نہ کملی والے آقا دی زیارت نصیب فرما دے۔ ان مہربانی ایویں دو کرو خود سنو قرآن۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ دوسری آیت پاک دے اندر اللہ نے فرمایا نزل علی محمد، تیسری آیت پاک دے اندر اللہ نے فرمایا وما محمد الا رسول، چوتھی آیت پاک دے اندر اللہ نے فرمایا محمد رسول اللہ۔ اللہ نے نیاتہ دے اندر اپنے یار دا نام لے آئے، اللہ نے فرمایا کملی والے آئے کتے ابو جہل ورگا اٹھ کے نہ کہہ دوے محمد قرآن تیرے تھے نازل ہوئے آئے، لیکن پورے قرآن دے اندر کتے محمد نام نہیں لے آئے، کتے یا ایوہ المزمل کے آئے، کتے یا ایوہ المدثر کے آئے، کتے یا رسول کے آئے، کتے یا نبی کے آئے، کتے یا رسول اللہ کے آئے، کتے یا محمد نہیں کے آئے، لیکن اللہ فرمایا سونے آئے اسی تیرا محمد نام لے کے بھی مخاطب کر دیتا ہے، اسی دسنا چاہنے سونے آئے تو صرف کوئی ایک خاص بستی واسطے رسول بن کے نہیں آیا، سونے آئے تو جگ دا بھی رسول ہے، رب دا بھی رسول ہے۔ کوئی نبی آیا ایک قبیلے واسطے نبی بن کے آیا، ایک بستی واسطے، علاقے واسطے، محلے واسطے، ایک ملک واسطے، مخصوص مقام واسطے کوئی نبی بن کے آئے، لیکن جو تیرے میرے نبی دی واری گئی تے فرمایا کل کائنات واسطے رسول بن کے آئے۔ میرا دل کردہ ایدہ ترجمہ میں کسی شاعر دے کلو کرا کے دی بن جو تجھے سبحان اللہ بولو دے، آپ تو چوکے بولو سبحان اللہ۔ پچھلے سال ایڈا ٹھلا نسی ذوق توڑا چھڑ کے گیا جڑی ٹھلے سبحان اللہ پہ کہاں دے ہاتھ چوکے بولو سبحان اللہ۔
اس واسطے شاعر بول کے آخدا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ میرا دل کردا تسی بھی میرے نال شامل ہو جائے تو رل کے حضور دی نعت پڑھیے۔ میں شعر پڑھاں گا، یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری۔ انج ہاتھ کھڑے کرنا، ٹنڈا ہاتھ نہیں کھڑا کرنا، بالکل تندرست جدا ہاتھ بالکل ٹھیک ہے، کوئی بیماری نہیں، کوئی تکلیف نہیں، میرے واسطے نہیں، کسی دنیا دار واسطے نہیں، سیٹھ صاحب نو وکھاون واسطے نہیں، کسی ہور نو وکھاون واسطے نہیں، رب دے یار واسطے ہاتھ چوک کے تے پتہ کی کہنا ہے، میں آکھاں گا سرور انبیاء تیری، تو تسی انج ہاتھ چوک کے نا نعرہ مار کے آکھنا کہ آباد ہے کملی والیا تیری، ہاتھ چوک کے بولو کملی والیا تیری، ہاتھ اچھو چوک کے دل لا کے بولو کملی والیا تیری۔ اس بات سے اسی نعرہ مار کے کہنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری کیا بات ہے۔ رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری۔ میں دیکھ رہا ہوں ہجے بھی کوئی دوست ڈنڈی پہ مارتے ہیں، انہوں نے کیڑا پتہ پہ چل دے نوچی جگہ دے بیٹھا منو سارے نظر آ رہے ہیں۔ میں دنیا دی مثال دینا جلدی سمجھ آ جائے گی، توجہ رکھے آجے۔ اسی کام تو تھکے آئیے نا، سانو بھوک لگی ہوئے نا، اسی گھر بچ آ کے اپنی ماں پہن بیٹے نو کہنے منو بھوک لگی جلدی کھانا لگے آ۔ سیٹھ صاحب بہن بیٹی ماں کھانا لگے آوے نا، تو انسان سارے دن دا تھکیا ہوئے، کم کر کر کے تھک جاوے، تو جدو بھوک شدت دی لگی ہوئے نا تو بندہ پہلے لقمہ لگا پہ تو سادن بھی کمال دا بنیا ہوئے، او تو تھکاوٹ او تو بھوک تو سادن کمال دا، تو بندہ پہلے لقمہ لگا کے کہندہ آج تے مزہ ہی آگے آئے، آج تے کمال دا سادن بنے ہیں۔ وہ جس عورت نے سادن بنایا ہوندہ نا تو کول کھلو کے مسکران دی ہے، پوچھیا جابے تعریف کھانے دی خوش تو پہ یوں نہیں ہے، تو عورت بول کے آخ دی تعریف پاویں کھانے دی ہے بنا کے تے میں لکے آئی ہاں، اج تسی تے ہاتھ چکے آکھو کہ کملی والے گا تیری کیا بات ہے، ارے شاہ تے رب راضی ہوئے گا، عرض کریں گے یا اللہ تعریف کملی والے دی خوش تسی پہ ہوندے ہو، اللہ فرمان کے تعریف پاویں کملی والے دی ہے بنا کے تے میں بھیجے آئے نا، یار بنا کے تے میں بھیجیا، ہن جیڑا چاہندا رب راضی ہو جاوے، دل لا کے جواب دینا کیا بات ہے۔ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ ٹوری اگر گل جو سبحان اللہ بولو تے تھکت نہیں نا بھائی، ہاتھ کھڑے کرو سارے جڑا جڑا تھک گیا ہے، ہن جڑا نہیں تھکیا وہ ہاتھ چوکے بولو سبحان اللہ میں کچھ نہیں کرنا۔ گرامی قدر حضرات، اگلی آیت پاک اللہ نے پہلے ذکر کیتا والذین معہ، او جڑا میرے نبی دے نال ہے، ادو تو مراد سیدنا صدیق اکبر دی ذات، سیدنا صدیق اکبر او نے جڑے میرے کملی والے آقا دے نال، میرے کملی والے آقا دے نال نے۔ سناواں گل جے بولو سبحان اللہ دے۔ کوئی ہور محفل ہوندی نا تے میں پوچھ لینا سی کہ لنگر ہے کہ نہیں ہے، لیکن سیٹھ صاحب ساڈے ویر بھی نے، بھرا بھی نے، یار بھی نے، انہاں نال ہور معاملہ ساڈا، تے انہاں مینوں پہلے دس چھڑیا جی حافظ جی لنگر ہے۔ اج تسی ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ اللہ نے فرمایا والذین معہ، او جڑا میرے نبی دے نال ابو بکر
صدیق ہووے جڑا گھر وچ بھی میرے نبی دے نال ابو بکر صدیق ہونے جڑا بازار وچ بھی نبی دے نال ابو بکر صدیق ہونے جڑا گلی وچ بھی نبی دے نال او جڑا بازار وچ بھی نبی دے نال ہجرت وچ بھی نبی دے نال غار وچ بھی نبی دے نال مزار وچ بھی نبی دے نال آسان کر کے آکھاں اونج تے میرے نبی دا سایہ کوئی نہیں لیکن میرے نبی دا سایہ بن کے جڑا میرے نبی دے نال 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 ریا او دا نام ابو بکر صدیق ہے اور جڑا میرے نبی دے نال لیا او دا نام ابو بکر صدیق ہے اما عائشہ صدیقہ ایک دن حضور نا اما عائشہ صدیقہ دی گود دے اندر سر رکھیا تے حضور لیٹے ہوئے تے اما عائشہ صدیقہ بول کے آخریاں سونے کو سوال نہ کرا نالے میرے کملی والے آقا دا مکھ پئیاں بیخ دیاں نے تے خیالو تو خیالات جو دنیا دے بچے جملہ دیواں تے کدے چن وال بیخ دیاں ہونیاں نے تے کدے مدینے دے چن وال ویندیاں ہونیاں نے تے کہندی ہون گیا آسمان دے یا چننا تیرے چہرے تے داغ ہے محمد مدینے دے چن دے چہرے تے داغ ہی کوئی نہیں اور بڑا ہی سونا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے اما عائشہ عرض کر دیا سونے ایک سوال نہ کرا میرے بال توجہ رکھے آجے گل ایوے کہ بھئی جڑے دوست بول رہے ہو حضور دا ذکر ہوندہ ہے حضور دیاں گلاں ہوندیاں ہون حضور دا حسن بیان ہوندہ ہوئے بندہ اپنیاں گلاں کرے پر مدینیوں اے آواز آندی ہے ساڑھے نال لوگ سونا لب گیا ساڑھیاں گلاں چھڑ کے اپنیاں گلاں چھڑ لیں گل ایوے کہ حضور تو اگے سانو کوئی نہیں توجہ رکھو ذکر سننا ہے تو خاموشی دے نال سنو ساڈے استاد گرامی یہ دو سیدر سے نظامی دا پڑھنے ساتھ کہندے سن پترا جی میں او دو سرکار دا بظاہر ادب ضروری سی انجی حضور دے احادیث حضور دا ذکر دا ادب ہی انجی ضروری ہے تو اے ادب نو ملحوظے خاطر رکھو نہیں تقریر سننی دس تو میں ہونی چھاڑ دینا میں کو تھوڑا خطیب نہیں کہ جڑا ایتھے ہی پڑھنا ہے کوئی زندگی وچ پڑھنا ہی کوئی نہیں تو گل اے کہ تقریر اڈیندے سننا جتنے خوش ہو کے سن سکدے ہو میں بھی زبردستی کرنے والا بندہ نہیں جے اگر موڈ ہے تو توجہ دے نال بولو سبحان اللہ اما عائشہ صدیقہ نے حضور دا چہرہ سر مبارک اپنی گود چ رکھیا تے عرض کیتی سونے کا سوال نہ کرا میرے کملی والے آقا نے فرمایا عائشہ پوچھ کے پوچھنا ہی صحابہ کہندے سیٹ صاحب اسی سرکار کو کوئی مسئلہ پوچھنا ہوندا نا تے سرکار دا ڈر حضور دی بارگاہ دا ادب اتنا ہوندا کہ اسی ڈردیاں ایک مسئلہ پوچھنا ہوئے نا تے تقریباً 6 ماہ بھی گزر جاندے نے ڈاری بڑا لگدا ہے ادب بڑا ہے ایتھے ادب بڑا ہے لیکن اما عائشہ صدیقہ انہاں جنہاں دا جدوں دل کردا حضور کولوں مسئلہ پوچھ لیندیاں او میرے محبوب اللہ دے محبوب دی محبوب بیوی انج دا پیار میرے کملی والے آقا نو اپنی بیوی دے نال بڑا پیار عرض کیتی سونے ایک سوال کرنا میرے نبی نے فرمایا پوچھو کی پوچھنا ہے عرض کیتی سونے آ جڑے آسمان تے تارے نے کیا تواڈے کسے صحابے دیاں نیکیاں انہاں تاریاں جنیاں ہیں نے میرے کملی والے آقا نے فرمایا ہاں عائشہ میرے ایک غلام دیاں نیکیاں انہاں تاریاں جنیاں ہیں نے سنیاں تیرے عقیدے دی وضاحت کراں انہاں دے ایک سوال تو ساڑھے 2 مسئلے حل ہو گئے ایک پتہ چلیا تیرے میرے نبی نو علم غیب حضور جان دینے تے دوسرا اے بھی پتہ ہے کہ حضور نو اے بھی پتہ ہے تارے کنے نے تے میرے کیڑے غلام دیاں کنیاں نیکیاں نے حضور سارا کچھ جان دینے میرے آقا نے فرمایا عائشہ ہاں میرے ایک غلام دیاں کنیاں نیکیاں ہیں نے اما عائشہ نے عرض کی دی کملی والے آنکھ دیاں نیکیاں تاریاں جنیاں نے میرے کملی والے آقا نے فرمایا عائشہ میرے غلام عمر دیاں نیکیاں تاریاں جنیاں نے عرض کی دی کملی والے آئی مینوں تے ایسے میرے بابا ابو بکر صدیق دا نام لوا گئی میرے کملی والے آقا نے فرمایا عائشہ عمر دیاں ساریاں نیکیاں ایک پاسے نے صدیق دی غار والی نیکی ایک پاسے صدیق دی غار والی نیکی ایک پاسے اس گل دا پتہ جدوں عمر فاروق نو چلے آئے ٹڈے ابو بکر صدیق دے کولے آ گئی کہن لگے یار صدیق
کملی والے آقا نے فرمایا ہے عمر دیاں ساریاں نیکیاں ایک پاسے نہیں، ابو بکر دی غار والی نیکی ایک پاسے نہیں، انج کرو میریاں ساریاں نیکیاں لے لو، او غار والی نیکی مینوں دے دو، نالے مینوں اے دسیا دے غار دی اندر ایسی کیڑی نیکی کیتی ہے، عمر دیاں ساریاں نیکیاں تے پاری ہے، ابو بکر صدیق آکھدے نہیں اور کچھ نہیں کیتا، گود صدیق دی سی، چہرہ مصطفیٰ دا سی، تے میں حضور دا چہرہ غار وچ رج رج کے ویکھیا۔ سرکار دا سر مبارک اپنی گود دے اندر رکھ کے نا تے رج رج کے ویکھیا ہے۔ حضرت ابو بکر صدیق نے حضور دا سر مبارک اپنی گود دے اندر رکھے آئے، حضور دا چہرہ ویکھی جا رہے تے ویکھی جا رہے، تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، حضور دا چہرہ ویکھی جا رہے، شاعر کولو الفاظ دوارے لوام تے ویکھ کے کہندے ہونگے دل نبی دے نظارے کولو رجدائی نہیں، دل نبی دے نظارے کولو۔ میری ایک عادت ہے بھائی گل ہے کہ دوسرے خطیب نعت کا ہو سکتا ہے پیسیاں دے سیٹ تے چل دے ہوں، مینوں تسی سبحان اللہ دو تو میں سبحان اللہ دا چلن والا بندہ، جی میں گڈی پٹرول دے نال چل دی ہے نا، میرا دل کر دے میں آج تو مجبوراں ہو سکتا تواڈے پڑھن دا رواج ہوئے تسی نہ سبحان اللہ کہندے ہو، لیکن بھی میں بھی آج تو مجبوراں، میرے کو سبحان اللہ تو بغیر تقریر نہیں ہوندی، تو انج کرو نا میرے نال رل کے اپنا ذوق ملاؤ نا، تے حضور دی اس نظارے دا ذکر کرو تے اللہ کرے زیارت نصیب ہو جاوے۔ میں دعا کرنا یا اللہ جڑا اچھی آواز نہ میرے نال شعر پڑھے محفل تو جاوے، رات نوں اکھ لگ جاوے، لگ مدینے والے نال جاوے، کملی والے آقا خان بچے تشریف لے کے آ جان، حضور دا چہرہ ویکھی جاوے تے ویکھ کے آکھے دل نبی دے نظارے کالا رجدائی نہیں، دل نبی دے نظارے کالا۔ جیڑا ہاتھ نہیں چکدا نام دا بلا جھجکی ہاتھ چک دے اوداں تے ہاتھ بلند کر کے بولو دل نبی دے نظارے کھولا، دل نبی دے نظارے کھولا، رجدائی نہیں سونا اے ہو جے دنیا لبدائی نہیں، صدیق سونا یار جیڑا چلے آئے نا، صدیق سونا یار جیڑا چلے آئے نا، ڈھنگ مارے کالا ناگ اڈی چوک دھائی نہیں، ڈھنگ مارے کالا ناگ اڈی چوک دائی نہیں، ڈھنگ مارے کالا ناگ اڈی چوک دائی نہیں، دل نبی دے نظارے کولو رجدائی نہیں۔ گرامی قدر حضرات، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ایک اور گل سماعت فرما تو پھر میں اگلا یار والا سفر شروع کروں۔ مفتی احمد یار خان نمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر نعیمی دے اندر اور مشکات شریف دے شرح دے اندر اس احادیث نقل فرمایا۔ آپ فرما دینے کہ جنگ احد دا میدان، احد دے میدان دے اندر صحابہ دے شہادتاں ہوئیاں تے جدو شہادتاں ہوئیاں نہ تے قافلہ واپس آ رہا، ادھر ایک چھوٹی جی بچی اس قافلے والے دے راستے دے اندر آ کے کھڑی ہو گئی۔ اس چھوٹی جی بچی دے باپ دا نام مالک بن سنان رضی اللہ تعالیٰ، اس صحابی رسول جڑے اس جنگ دے اندر شہید ہو گئے۔ او بچی جنہ بھی گزرتا ہے انہوں پوچھ دیئے کہ میرے بابا کتھے نے، میرے بابا دا کی حال ہے؟ سارے بول دے آنکھ دینے میرے پیچھے فلاں صحابی آ رہے، میرے پیچھے فلاں صحابی آ رہے۔ ٹوٹ دیاں جدو واری حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی آ گئی تے بول کے آنکھ دیئے بچی اے عمر فاروق میرے بابا کتھے نے؟ آپ نے فرمایا کہ میرے پیچھے اس زمانے غنی پہ آ رہی،
انہاں کو لوگ پوچھ لیا تیری بچی کتنے پتا ہے بے اے بابا جنگ دے اندر شہید ہو گئے لیکن بچی دا دل نہیں توڑیا شفقت دا ہاتھ رکھیا تے فرمایا میرے پیچھے عثمان غنی پہ آ رہے حضرت عثمان غنی نو بچی پوچھ کے آخدی حضور میرے بابا مالک بن سنان کتھے بچی دے سر تے شفقت دا ہاتھ رکھیا تے فرمایا دیئے میرے پیچھے فلاں صحابی مولا علی آ رہے انہاں کو لو پوچھ لے مولا علی دیواری گئی تے انہوں نے عرض کی تھی بچی نے حضور میرے بابا کتھے نے آپ نے شفقت دا ہاتھ رکھیا تے فرمایا میرے پیچھے ابو بکر صدیق پہ آ رہے میرے پیچھے ابو بکر صدیق آ رہے گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق دی جدو واری آئی نا نوجوانوں جڑے پہلے حضرت ابو بکر صدیق دی سواری آ گئی بچی آپ دی سواری دی مہار پکڑ کے ٹھڑ دی جا رہی تھوڑا جی نہ اگے جا کے آنکھ دیا ابو بکر صدیق جی دسو میرے بابا مالک بن سنان کتھے نہیں آپ دی زبان جو نکلی آئی تیے تیرے بابا میرے پیچھے پہ ہوندے تیرے بابا میرے پیچھے آ رہی تھوڑا جنہ اگے جا کے خیال آیا اے میں کی کہہ دیتا ہے اے دے بابا مالک بن سنان جنگ دے اندر شہید ہو گئی ادھروں اللہ نے فرمایا ملک الموت اے اسرائیل جا مالک بن سنان دی روح واپس لے جا عرض کی دی اللہ تیرا قانون بدل جائے گا اللہ فرمایا ساڑا قانون بدل جاوے لیکن یار دا یار جھوٹا نہیں پینا چاہیے ساڑا قانون بدل جاوے یار دا یار جھوٹا نہیں پڑھنا چاہیے میرے آقا دی حدیث مبارکہ اللہ دے کچھ ایسے بندے نے جڑی قسم کھا لے نا اللہ دی اللہ پھر انہاں دی قسم نے پورا فرما دیندا ہے تے جڑا ہووے صدیق انہاں دے لباں تے جو نکل جے رب کیوں نہ پورا کرے میرا دل کردا ہے ادا ترجمہ میں میاں محمد بخش رحمت اللہ دے کولوں کرا کے دیواں جے تسی سبحان اللہ بولو ہاتھ چوک کے بولو سبحان اللہ اجے میں شروع ہویا سیٹ صاحب کہیں رنگ اڈ گئے لگتا جلامہ صاحب فجر پڑھا کے جان گے نہیں بھئی میں اپنی مسجد جا کے پڑھانی ہے تسی سبحان اللہ بولو میں جلدی جان چھڑ دے ہوں گے میاں صاحب رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرما دینے سچے مرد سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبان مولا پاک منیدہ اے پکی خبر سانو گرامی قدر حضرات اشداء علی الکفار او جڑا کفار دے معاملے دے اندر شدت والا ہے ذکر ہو لگا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آپ اپنے ممبر تے بیٹھے تے خطبہ دے رہے تھے اچانک اپنے لباں تو الفاظ جاری فرمائے یا ساریت الجبل یا ساریہ الجبل یا ساریہ الجبل اے ساریہ پہاڑ والوے اے ساریہ پہاڑ والوے صحابہ کے اندر نے اجڑے اجتماع والے سانو سمجھ نہ آئی کہ حضرت عمر فاروق انج کیوں پہ فرما رہے ہیں تھوڑے جنہ وقت گزرے عرصہ گزریا تھا جو قافلہ واپس آئے نا حضرت ساریہ دا تو سارے نے پوچھیا کہ اے ساریہ دس کنج دے گزری حالات کس طرح دے جنگ دے اندر فتح کیوں میں آئی کیڑے کیڑے معاملات کیتے حضرت ساریہ بول کے آخد جڑے ویلے اسی جنگ پہ لڑ دے سائیں اسی اپنے دھیان دے نال جنگ دے اندر شامل سائیں اچانک کافرہ نے پتھران دے پیچھو آ گئی پہاڑ دے پیچھو آ کے حملہ کرن لگے نہیں سانو نہیں پتا کافر پیچھے آ رہے اچانک ساڑے کھنا دے اندر حضرت عمر فاروق دی آواز آ گئی اسا پیچھے مڑ کے دیکھی آئے سانو کافر نظری آگئے حضرت عمر فاروق دی آواز سن گئی اسیو نہ کافلہ دے نال اور نہ کافرہ نہ جنگ کر کے فتح لے
لئی پتہ چلیا عمر فاروق دی اوزاد جڑا بیٹھا مدینہ ہوے آواز یمن چ پہنچا دیندا جڑے بیٹھے مدینے دے ممبر تے ہون تے آواز دوسرے ملک چ پہنچا سکتے ہیں گل ایتھے رکی نہیں حضرت عمر فاروق دا بچپن دا یار آیا تے آ کے آکھدا ہے او عمر فاروق نو یا عمر اے عمر اے عمر او حضرت عمر فاروق اونے جڑا 22.5 لاکھ مربع میل دا کلا ہی حکم لانے کسے کول ایک مربع ہوے دو مربع ہون نا او اپنے آپ نو بڑا بڑا چودھری سمجھدا ہے تے کہندا میرے نال دا ہے ہی کوئی نہیں اس حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی کی شان بیان کراں دوسریاں شاناں تے وراء الورا او جڑا 22.5 لاکھ مربع میل دا کلا ہی حکمران ہے او دیاں کڈیاں کو شاناں ہون گیا گرامی قدر حضرات او جڑا بچپن دا یار ہے تانوں پتہ بچپن دا یار جڑا ہوے نا بندہ جتھے مرضی پہنچ جاوے جڈا مرضی وڈا عالم بن جائے جڈا مرضی وڈا حافظ بن جائے جڈا مرضی وڈا مقرر بن جائے ڈاکٹر بن جائے وہ بچپن دا یار بول کے آخدا ہے کہ توں پاویں عالم ہے توں پاویں ڈاکٹر ہے توں پاویں جو بھی ہے میرے پاس ہے تو ہی بچپن والا یار ہے انہیں بھی انجھے او صحیح طرح بے کے آکھیا کہ بول کے آخدا عمر تینو یاد ہے او تے عمر فاروق فرماندے نے کی گل پوچھنا ہے کہندا تینو یاد ہے جدوں بچپن دے اندر توں تے میں اونٹ چارنے ساں اپنے فرما مینوں یاد ہے تیرا اونٹ گواچ جاندا سی تے تیرے کو لبدا نہیں سی تینوں میں لب کے دیندا رہیا عمر فاروق فرماندے نے مینوں یاد ہے اچھا جدوں تیرا اونٹ گواچ جاندا سی تیرا باپ خطاب تینوں ماردا ہی ہوندا سی فرمایا مینوں یاد ہے تے فرمایا مینوں او سارا وقت یاد ہے او بچپن دا یار بول کے آخدا عمر مینوں سمجھ نہیں آئی اودوں ایک اونٹ گواچ جائے تے لبدا نہیں اج مدینے بیٹھ کے آوازہ یمن چ پہنچا لینا ہے اے شانہ کتھوں لئی یعنی کمالات کتھوں لینی حضرت عمر فاروق بول کے آخدے نے مینوں پتہ ہے بچپن دے اندر اونٹ گواچ جاندا سی مینوں لب کے بھی تو دیندا رہیا او بھی وقت سی میرا باپ مینوں ماردا سی لیکن اج وقت اے وے اے شانہ میریاں کوئی نہیں ہن وقت اے بدلیا اے اودوں میں تیرا یار ساں ہن محمد دا غلام ادو تیرا یار ہونا سا ہنو حضور دی غلامی دے اندر حضور دی غلامی دا فیضے میرا دل کر دے تسی سبحان اللہ بولو تے میں اس فیض دا اس عشق دا اس ڈونگیاں پریتیں دا ترجمہ حضرت سلطان باہو دے کلو کرا کے دے مجھے سبحان اللہ بولو تے ہاتھ چوکے بولو سبحان اللہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے دل دریا سمندر ڈوب گئے تے کون دلا دیا جانے او وچائی بڑے تے وچائی جڑے تے وچائی محانے اوچو داؤ طبقہ دلے دے اندر رب تمبو آگنے اتانے او جم جم جیوے میرا مرشد باہ جیڑا دل دی لبزہ بچھانے اگے سفر کرو روحہ ماؤ بائیڈا ہوں حضرت عثمان نے گنی دی ذاتے پا ایک گل سنو منو پتہ ہوں تو آڑی بات ہو گئی میں موضوع جلدی جلدی نہ کمپلیٹ کرتے ہیں گرامی قدر حضرات حضرت عثمان گنی میرے کملی والے آقا صحابہ دنال عمرہ کرن دی نیت دنال مدینہ طیبہ تو چلے تو مکہ المکرمہ والا
جڑے ویلے حضور تشریف لے کے آ رہے تھے ادھروں کافراں نوں خبر اے ملی کہ سرکار جنگ دے ارادے نال آ رہے ہیں، اور جڑے مسلمان مکے دے اندر وسدے سن انہاں نوں اے سی کہ شاید مکہ فتح کرن واسطے سرکار ہے۔ جدو کفار مکہ نوں خبر ملی تے انہاں آکھیا خبردار اساں تانوں مکے دی حدود دے اندر داخل نہیں ہون دینا۔ حضور پیچھے رہ گئے تے ایک درخت تے اودے تھلے بڑھاؤ کیتا، اس درخت دا نام رضوان، اس درخت دے تھلے حضور رکے تے حضور صحابہ نہ مشورہ کر رہے تے میرے حضور نے فرمایا کہ انج کرو عثمان غنی تسی انہاں دے نال نہ کفار دے جدو وقت سی اس وقت دے اندر تساں انہاں دے نال لین دین کردے رہو، تجارت کردے رہو تے تواڈے انہاں دے نال بڑے اچھے تعلق نے کافراں تے انج کرو نا انہاں نوں جا کے دسو اسی جنگ کرن دی نیت نال نہیں آئے، اسی عمرہ کرن دی نیت نال آئے، اسی ہور کچھ نہیں مانگدے، سانو اجازت دو اسی عمرہ کر کے تے واپس چلے جاواں گے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عثمان غنی جدو جا رہے نا تے جا کے انہاں کافراں نوں ملے تے جا کے آکھدے نے کہ اسی جنگ دی نیت نال نہیں آئے، اسی عمرہ کرن دی نیت نال آئے تے سانو اجازت دے دیو۔ تے کافر بول کے آکھدے نے کہ عثمان نا تو ساڈا یار تیرا وقت بڑا سونا گزریا ہے، تینوں کلے نو اجازت ہے کہ تو عمرہ کر سکنے، کعبے دا طواف کر سکنے، باقی کسی نو بھی نہیں اجازت کہ وہ مکے دے اندر آوے تے آ کے کعبے دا طواف کرے۔ ادھر کافراں نے انی گل پئی ہو رہی تے ادھر صحابہ نے عرض کیتی حضور حضرت عثمان غنی کڈے مقدراں بد نے، حضور اسی ایتھے بیٹھے ہاں تے حضرت عثمان غنی جاندیاں بھی کعبہ ویکھن گئے تے اوندیاں بھی کعبہ ویکھن گئے، اور جاندیاں بھی کعبہ ویکھن گئے تے اوندیاں بھی کعبہ ویکھن گئے۔ میرے کملی والے آقا نے فرمایا صحابہ نانا مینوں اپنے عثمان دا پتہ ہے، انہاں میرے تو بغیر کعبہ نہیں ویکھنا، میرا دل کردا کعبے دی عظمت ہے پہلے قرآن نہ سناواں یا تسی سبحان اللہ فرماؤ تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ نے فرمایا کعبہ ہوے جڑا پہلا گھر ہے، میرے کملی والے آقا نے فرمایا ہے مکہ پکا تو نکلی آئے پکا دمانی چوس لینا ہے۔ میرے آقا نے فرمایا جڑا کعبے دے ایک نظر بالدا ہے، پہلی نظر دے نال جدوں کعبے نو ویکھدا ہے کعبہ دی زندگی دے سارے گناہ چوس لیندا ہے، او بندہ انج ہو جاندا ہے جویں اس بندے نے کدے گناہ کیتا ہی کوئی نہیں۔ میرے کملی والے آقا نے فرمایا جن صحابہ کعبے نو ایک نظر ویکھے کعبہ تو زندگی دے سارے گناہ چوس لیندا ہے۔ لیکن گرامی قدر حضرات توجہ رکھیا جو میرے فاروق جا رہے، عثمان غنی جا رہے، صحابہ ادھر سرکار دے قدماں سنیا عثمان جاندیاں بھی کعبہ ویکھنا ہے اوندیاں بھی ویکھنا ہے۔ میرے آقا نے فرمایا مینوں اپنے عثمان دا پتہ میرے تو بغیر کعبہ نہیں ویکھے گا۔ این اسی طرح انج ہویا سامنے کعبہ ہے، عثمان غنی نے انج کپڑا رکھیا ہے تے ٹردے جا رہے، نہ جاندیاں کعبہ ویکھیا نہ اوندیاں ویکھیا تے بول کے آکھدے نے کعبیا تیری شان دا مینوں پتہ چلیا ہے تے میرے کعبے کولوں پتہ چلیا ہے، اگر تیرا طواف کرنا تے جڑے کعبے نال آیا اس کعبے دے نال کراں گا۔ پیرے باہو نے ایدے رنگ پیش کیتا تے فرماندے نے مرشد مکہ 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 مرشد مکہ تے طالب حاجی پھر کعبہ عشق بنایا سواری میں طواف بھی کیتے اجے دل ملنے تھے آیا وچ حضور صدا
ऐसी करिए हज सवाया वो जम जम जीवे ए मेरा मुर्शिदवा हर दम जीवे जुग जुग जीवे मेरा मुर्शिदवा जेड़ा लूलू विच समाया लो भाई आखिरी गल करके ते इजाजत जावा मौला अली दी वलादत होई आखिरी गल बस थोड़ी जान छुटन लगी मौला अली दी वलादत होई मौला अली दी वालदा फातिमा बिनत असद आप मौला अली नु लेके जदों अपने घर दे अंदर आईयां ना हजूर नु खबर मिली मेरा वीर आया उच्चा बोलो सुभान अल्लाह मेरा वीर आया हजूर मिठी जटोर दे नाल टुरदे टुरे आए ना ते अपने वीर नु देखण वास्ते मेरे आका ने फरमाया चाची जी मैनू पता चलिया रब ने वीर दिता पुत्र दिता है तो मैनू भी दिखाओ ना पुत्र तुहाडा किड्डा क सोहना है चाची हजूर नू हुण मौला अली पकड़ान लगी ते अखां दे विचों ना अथरू मोटे मोटे निकलना शुरू हो मेरे कमली वाले आका ने फरमाया चाची जी रब पुत्र दे लोग खुशियां मनांदे ने चढ़दे ने पुत्र मिल गया रोंदे क्यों तो चाची ने अर्ज की सोने पुत्र मिले खुशी भी है चाह भी है सोना भी बड़ा है लेकिन रोनी ताम अज 3 दिन गुजर गए ने इन्हें अखा नहीं खोलियां तो मैनू इंज लगता जिवें एदियां अखा नहीं जुमला की बोल है एदियां अखा जिवें नहीं मेरे कमली वाले आका ने फरमाया चाची जी मैनू विखाओ ना मैं मुहम्मद वेख के दसना अली दी अखा है ने कि नहीं अली दी अखा है ने कि नहीं हुण चाची इंज करके मौला अली नूं पकड़िया ना ते हजूर दे हत्थां वाल जा रहे जड़े वेले मौला अली कमली वाले आका दे हत्थां वाले आ रहे हजूर दे हत्थां दे नाल जिस्म लगाए अंदाज बदल गया तरीका बदल गया खुशबू बदल गई है मौला अली नु पता चल गया कमली वाले आका आ गए मौला अली ने अखां खोल के सब तो पहले चेहरा मुस्तफा वेखिया हजूर दा चेहरा वेखिया पीरे बाहू ने एदा ही रंग पेश कीता ते आप दा कलम मजे दे च आ गया मौला अली नबी करीम दा चेहरा वेख के कहंदे ने ए तन मेरा ए चश्मा होवे ते मैं मुर्शिद वेख नाराजा लूलू दे मोडे लख लख चश्मा एक खोला एक जा इतना दिखया और मैनू सबर नया ते मैं होर किदे वाले जा मुर्शिद दा दीदार हबा ते मैनू लख करोड़ा जाहू मौला अली ने अखां खोल के सब तो पहले चेहरा मुस्तफा वेखिया मेरे कमली वाले आका फरमांदे ने चाची जी तुसी कहंदे सो एदियां अखां नहीं अब वेखो ना इन्हें अखां खोल के पहले चेहरा मुस्तफा वेखिया है कदे मैं मुहम्मद को पूछो जंज दियां अली दियां अखां ने कायनात विच इंज दियां किसे दियां अखां ही नहीं इंज दियां किसे दियां अखां ही नहीं लो मेरी तकरीर खत्म हो गई आखिर रल के शेर पढ़ो तो मैं इजाजत चाहवा रल के मेरे नाल पढ़ांगे अहले नजर की आंख का तारा इथे हाथ रख के नाडे टेल ला के आखना अली अली अहले नजर की आंख का तारा मेरे कमली वाले आका ने इंज मौला अली दा हाथ खड़ा करके फरमाया मन कुंत मौला फहादा अली मौला जिद्दा जिद्दा मैं मौला ओदा ओदा
अली मौला जे मेरे कमली वाले आका मौला अली वास्ते हाथ चुक सकते हैं तो असी तुसी नहीं चुक सकते इंज हाथ खड़ा करके आखना अली अली अहले नजर की आंख का तारा मेरे कमली वाले आका दे सहाबा फरमाते ने असी मोमन ते मुनाफिक दी पहचान करनी होंदी ना इको ही खुलिया करते और दूसरी हदीस पाक जड़ी मैं पढ़ी ओदे अंदर मौला अली ने खुद आके हजूर दी बारगाह च अर्ज की थी हजूर ने फरमाया जा अली मोमन ते मुनाफिक दी पहचान करनी होवे तेरा जिक्र छेड़ दो अली दा नाम सुन के जिदे चेहरे ते मुस्कुराहट आ जाए समझो मोमन है जिदा चेहरा मुरझा जाए समझो बगाना है ते असी अली वाले हां ते ताइयों आके बैठे हां इंज हाथ खड़े करके आखिरी बार रल के मेरे नाल पढ़ो अहले नजर की आंख का तारा जे हुण तुसी मेरे नाल रल के शेर ना पढ़िया तो मैं तकरीर मुड्ढों शुरू कर देनी है अहले नजर की आंख का तारा जेड़ा हाथ नहीं चुकदा नाल दा चुक के हाथ तो पूछे तेरा दिल नहीं करदा जिस अली वास्ते कमली वाले ने भी हाथ चुक छड़िया है अहले नजर की आंख का तारा तो हाथों दे झंडे बना के ना नारा मारना अहले नजर की आंख का तारा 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 अली अली टूटे हुए दिलों का सहारा टूटे हुए दिलों का सहारा तेनू मैं दसा अहले नजर कौन ने जिन्हां दियां अखां दा तारा अली है एक दिन मौला अली टुरदे आ रहे ताजदार सदाकत भी आ रहे तुम यारा दी मुलाकात हो गई अबू बकर सदीक आखदे ने यार अली तुहानू मुबारक होवे कमली वाले आका ने फरमाया है जदों कल क़यामत दा दिन होवेगा जन्नत दियां टिकटां अली ने वंडणियां ने मौला अली बोल के आखदे ने अबू बकर जी तुहानू भी मुबारक होवे मौला अली ने जदों इन्नी गल आखी है अबू बकर सदीक आखदे ने मैनू खादी मुबारक दे रहे मौला अली आखदे ने जन्नत दियां टिकटां मैं वंडणियां ने लेकिन टिकट ओनू दवांगा जिन्नू सदीक मोहर लाख देवेगा ताइयों कहने अहले नजर की आंख का तारा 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 रहमत ने ले लिया मुझे आंखों से नूर में मैंने कभी जो रो के पुकारा पुकारा अहले नजर की आंख का तारा अली अली तकरीर खत्म हो गई ए हजूर दे यार इन्हां हजूर दे नाल वफादारी की हजूर ना यारी निभाई अज वेखो दुनिया वाले इन्हां दे नाम दे नारे पे मार देने